اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اللہ نے رضا فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ میاں محمد بخش نے ترجمہ جب فرمایا آپ ارشاد فرما دینے دل پر تینو مکھ نہ لاوے کہ پچھاوانا اس دا چھوڑی لا تقنطوا من رحمت والی کہ آسی امید نہ چھوڑی۔ اللہ رضا فرماتا بندیا میری رحمت مایوس نہ ہوئی۔ اللہ فرماتا گناہ کر لے میں توبہ کر لائی، پھر گناہ ہو جائے پھر توبہ کر لائی، پھر گناہ ہو جائے پھر توبہ کر لائی۔ کدے کدے شیطان دل چ وسوسہ ڈال دے کل توبہ کیتی سی اج گناہ کر لیا ہی کیڑا منہ لے کہ اللہ دی بارگاہ چ جاویں گا۔ اللہ فرماتا بندیا شیطان دے آکھے لگے میرا بوا نہ ہو چھڑی۔ اللہ فرماتا گناہ ہو جائے پھرے آ جاؤ، پھر ہو جائے پھرے آ جاؤ، پھر گناہ ہو جائے پھرے آ جاؤ۔ اللہ فرماتا بندیا کہ تیری گناہ دی عادت ہو گئی ہے میری بھی معافی دی عادت ہو گئی۔ نعرہ تحقیق، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اللہ فرماتا جب تیری گناہ دی عادت ہوگی ہے تے ساڑی بھی معافی دی عادت ہوگی تو آ جایا کر۔ اللہ فرماتا میرے کلو نہ توبہ کریں گا معافی مانگے گا تے کتھے جاؤیں گا۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دور چو بارش نہیں ہو رہی تے قوم نے عرض کی تھی آؤ نبی اللہ کو دعا کریے اللہ بارش نازل فرمائے۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام نے قوم نو لیا تے میدان طیہ دے اندر آگے گڑ گڑا کے رب دے نبی عرض کی تھی یا اللہ بارش نازل فرما۔ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ ملفوظات فرما دے کہ حضرت سلیمان علیہ السلام بھی اپنی قوم نو نہ لے کے تے بارش دی دعا کرن جا رہے تے رستے چ لوٹ آئے۔ قوم نے عرض کی تھی حضور دعا نہیں کرنی، فرمایا دعا تو بغیر ہی بارش آ جائے گی۔ حضوروں کی میں فرمایا میں ویکھیا کہ راہ وچ ایک چھوٹی جی کیڑی ایک چیونٹی اپنے بازو پھیلا کے تے آسمان وال ویکھ کے کہہ رہی ربا ایک گناہ بندے کر دینے تے سزا سانو کیوں پہ دینا ہے؟ تے بارش نازل فرما۔ آپ نے فرمایا اللہ نے کیڑی دی دعا قبول کر لی ہے تے جڑا رب کیڑی دی دعا ایڈی جلدی قبول کرے تے جدو نبی کرے۔ تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کو شہید ہی نہ ہو جائے۔ پتہ نہیں لنگر ہے کہ نہیں سچی دسو ہون سبحان اللہ بندی کہ نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جانا ہے۔ تے جدی امی نے دسیا نا کہ میں تینوں ساری زندگی پالے آئی محمد دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ماشاءاللہ۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے دعا کی تھی اللہ فرما دعا قبول ہے۔ بارش بھی آ جائے گی مگر ایک شرط ہے یا اللہ شرط کی فرمائے اس مجمع دے اندر اس اجتماع دے اندر توڑی قوم دے اندر ایک گناہ گارے انہوں 70 سال گزر گئے نے میرے گناہ کر دیا نافرمانیاں کر دیا اُدھی گناہ دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی اس اجتماع جو باہر نکل جائے اسی بارش بھیج دے مانگے۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا میری قوم تو آڑے چکو گناہ گارے انہوں 70 سال گزر گئے نے اللہ دی نافرمانی کر دیا اللہ فرما دو باہر نکل جائے تے بارش آ جائے گی۔ کوٹ بندہ والے ڈسکا تو تشریف لے کے آن والے کیتیاں دا سار ہوندہ ہے کیتیاں دا سار انہوں پتہ کہ میں کی کر دا رہا اس بندے سنے ہو دیکھے آلیا یا اللہ میں بڑا گناہگار ساری زندگی دے گناہ دے سامنے آ گئی آسمان والوے کے کہنے لگا ربا
کی ہویا جے میں بڑا گناہگار ہاں اج جے میں باہر نکل گیا قیامت تک میری اولاد نو لوگوں نے میں مارنے نے انہاں دا بابا بڑا گناہگار سی رو کے کہن لگا ربا دس میرے گناہاں نال تیرا کی بگڑی ہے اج جے کدے معاف کر دے میری لاج رہ جائے نالے روندا نالے آسمان بل بے خدائی تے عرض کر دے میں انا تے تلکن رستہ کیویں ربے سنبھالا دھکے دیون والے بوتے تو ہاتھ پکڑن والا نالے روندا نالے معافی مانگدا ہے عرض کردا یا اللہ اج معافی دے دے آئندہ گناہ نہیں کراں گا نوجوان اس درد دے نال رویا اچانک بارش آ گئی اللہ دے نبی موسیٰ عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی اللہ فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی عرض کی تھی یا اللہ میں نو بندہ بھی کھا دے جنہیں آج تیرے نہ صلح کر لئیے اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کردہ رہا میں کسے نو نہیں وکھایا ہن کی میں وکھا دے ماں ہن تے ساڑی صلح ہو گئی نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری زندہ باد زندہ باد زندہ باد یا رسول اللہ لبیک آمین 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 اللہم پتہ لگیا گل میرے تو آڑے والو رہندی ہے پہ ادھروں تے بخشن دیاں تیاریاں نے رحمت حق بہانا میج ہو جاتی او دی رحمت بہانے پہ لاب دیئے تینوں بخشن دے کو بہانہ کرتے صحیح او بہانہ کیے توجہ ہے بھائی میرے وال سارے دی او بہانہ کیے شیخ سادی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ بچہ جب تک روے نہ ماں دودھ نہیں دین دی بچہ کھیل دا روے تے ماں تے نہیں نہ دودھ پلان دی بچہ روے ماں جلدی جلدی گودے چلا کے دودھ پلا دین دی کیوں بچے کولو ماں دے کولو بچے دا رونا نہیں بکھے جاندہ تائیوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اب کوفہ علم تب کوفہ تباکو حضور نے فرمایا تو بھی رویا کر رونا نہ آوے تے رون والا موئی بنا لیا کر انہوں رو کے تے بہانہ تے بنا کوئی آج جڑا تیری میری اکھ دا اتھروے رب نو بڑا پسند ہے سانو رونا نہیں نہ آدھا ساڑھے دل سخت ہو گئے حضرت عقیل رضی اللہ تعالیٰ مولا علی دے بھائی فرما دے میں سفر تے نبی پاک نہ نکلیا تے حضور فرما عقیل میں نو پیاس لگی تے او پہاڑ کل جا تے ان جا کے اکھی کے کملی والے فرما دے میں نو پانی دے کیونکہ پانی پتھرہ چو نکل دے نا پڑھا قرآن کے پانی پتھرہ چو نکل دے بھائی تُسی سبحان اللہ نہیں بول دے میرے کو نہیں پڑھیا جاندہ ہے ایک اور کوشش کرو بلا اسٹیج والے نے ذرا دھیان رکھے جو میرے پیچھے بیٹھے نے منو پتہ نہیں لگ رہا مگر تُسی ذرا انہا دا دھیان رکھے جو روند نہ مارنے اللہ نے رسالہ فرمایا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّكَّكُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ اللہ فرماندہ پہاڑاں تے پتھراں دے وچوں نہراں تے پانی نکل دے حضرت عقیل فرماتے نے میں اس پہاڑ دے قریب گیا تے میں کہا او کملی والے بیٹھے نے تے اللہ دے نبی فرماتے نے پانی دے پہاڑی جو آواز آئی کہ جا کے میرے والو نبی پاک کلو معافی منگی
عرض کری کملی والے اللہ نے قرآن سے جس دن دی آیت نازل فرمائی نا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ اللہ فرماتا ڈرو اس آگ کو جدہ بالن انسان تے پتھر ہون گے. اس دن تو بعد میں اینا اللہ دی بارگاہ چ رویا کہ میرے چو پانی مک گیا, پانی مک گیا میرے بچو. پتھر تے رون پتہ لگ گیا جڑا روے نانا او تے پتھر نالو بھی زیادہ سخت ہو چکے ہیں. جڑا چاندہ کہ میری آنکھیں اتھرو آ جائے تے میرا دل نرم ہو جائے, اپنی موت نو یاد کریا کرے, او موت نو یاد کرے. کل رات رو کے رب نو منامہ دی رات نو رون والے بڑے چنگے لگ دے. حدیث باقی چاہتا کہ احمد بھی آڑا آوے گا, اللہ کریم گناہگار نہ فرمان گے نو دوزخ دی اندر لے جاؤ, فرشتیوں نو گھسیڑ کے دوزخ وال لے کے جاؤں گے. اچانک خودی اکھ دا وال شور مچا دے گا, کہے گا یا اللہ میں دوزخ وچ نہیں جانا ہوں. اللہ فرما کے نو واپس لے کے آؤ. اللہ دی اکھ دے وال نو پوچھے گا کیوں رونا ہے, کہ اکھ دا وال عرض کرے گا یا اللہ میں دنیا جو سنیا سی اللہ دا وعدہ ہے کہ دی اکھ وچ خوف الہی دے نال ایک مکھی دے پر جنہ تھرو باہر آوے گا. اللہ فرما دونوں دوزخ نہیں دے گا. وال آکھے گا یا اللہ میں گواہی دینا بڑا گناہگار ہے, اور ایک دن تیرے خوف دے نال رویا, اے دی آنکھ وچوں ایک مکھی دے پر جنہ اتھرو نکلے آ تے میرے نال لٹکدا رہیا. وال آکھے گا یا اللہ یا تے انہوں جنت دے, انہیں دوزخ چ جانا تے میں نہیں جانا کیونکہ میں اتھرو دے نال گلا ہو گیا سا. اللہ فرمائے گا بندے نو جنت لے جاؤ, او جنت والا ٹر پوے گا. محشر دے میدان چ گونجاں پہ جان گیا. دیکھو کڈے بختاں والا ہے, اکھ دا وال ہی بچا کے لئی جاندا, وال ہی بچا کے لے گیا. تیری اکھ دا وال دا جڑا اتھرو ہے نا, جڑا وال گلا کر دے وہ رب نو بڑا پسند ہے. کل رات آ رہی رو کے رب نو منامہ دی رات. نوجوانوں کل بھی جڑا اپنے رب نو نہ منا سکے بڑا ہی بدبخت انسان ہے, بڑا بدبخت. کل کو ساؤں دی رات ہے نہیں نا. میں صوفیاء دے بارے پڑھیا جڑے جاگ دے. حضرت بی بی رابعہ بصری, توجہ ہے جی, حضرت بی بی رابعہ بصری رحمت اللہ علیہ, بی بی جڑی ساری رات سجدے چو گزارن والی. اینا جاگ دیا سن, اینا جاگ دیا سن, اینا جاگ دیا کہ ایک دن کو ملن آیا. تے انہیں جدو پہنچیا تے انہیں سوچیا کہ آج فجر دی نماز دا ویلا ہے, تے فجر تو بعد ملا کہ فجر دی نماز پڑھی نا, تے آپ وظائف پڑھ دیا رہیاں. وظائف دے بعد اشراق دی نماز پڑھی, اشراق دے بعد آپ نے چاشت پڑھی, چاشت دے بعد پھر قرآن مجید دی تلاوت کی تھی. ظہر دا بیلا ہو گیا, ظہر پڑھی تے خیال ہے چلو ہن ملاقات فرماون گیا. ملاقات نہیں ہوئی, زور تو بعد اثر تک نفل پڑھ دیا رہیاں. اثر پڑھی, اثر تو بعد مراقبہ کیتا, مغرب ہوگی, مغرب تو بعد اوابین دے نوافل پڑھے, عشاء ہو گئی, عشاء تو بعد دو نفلاں چی ساری رات پھر گزار دیتی. تہجد پڑھی, تہجد دے بعد فجر پڑھی, فجر دے بعد پھر وظائف پڑھے, فجر دے بعد اشراق پڑھی, اشراق دے بعد چاشت پڑھی نا. تے مصلی تے بیٹھے بیٹھے اکھ لگ گئی تے اونگ آئی چھوٹی ساری اس طرح چھٹکا لگ گیا. تے اکھ کھول کے تے اپنے آپ نو تھپکی دے کے فرما دیا نے, اینا نہ سویا کر, اینا نہ سویا کر, قبر چ سونا ہی ہوتے کسے جگانا ہی نہیں. او جڑے جاگن والے سن لے چلنا پیر باہو دے دربار تے. عارفان دے سلطان جدو اسے جگراتے دا ذکر فرمایا نا, آپ ارشاد فرماتے نے راتی رتی انہاں نیند نیا آوے تے دنے بات حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ سل تھی بھی تیری
जवानी मैं कुर्बान तिना थी बाहू जिन्ना मिलिया पीर जिलानी। फरमाते ने राती रती उन्हें नींद ना आवे, राती रती एक रती उन्होंने नींद नहीं आती, रात सारी गुजर जाती क्योंकि लगी वाले दी अख नहीं लगती। रफीक तो तारे गिनदा रहो, परदेस जिन्हां दे माही गए वो कर्मा मारे नहीं सौंदे। हजरत राबिया बसरी दे घर आ गया चोर ते आपियां पढ़ दियां सन नफल। चोर जदों अंदर गया ते फकीर दे बूहे तो की लभना सी, एक लोटा ही मिलेगा। चोर लोटा पकड़ के देख रहा कि इन्हू की करा हूं ते आपने सलाम फेरा ते फिर के फरमा दिया कुछ मिले क्या लगा लोटा ही मिले। आपने फरमाया चल फिर खाली ना जावी, इंज कर इस लोटे ना वुजू करके आ ते जो मैं करनी है वो कर ते कुछ ना कुछ जरूर मिलेगा। ओ चोर वुजू करके आया, आप फरमा दिया मैं भी बाहर नफल पढ़नी है, तू जाके अंदर पढ़ ते कुछ ना कुछ जरूर मिलेगा। चोर जदों अंदर गया ते उन्हें जाके 2 रकात नमाज नफल दी नीयत की ना ते सजदे च गया ते इधर बीबी ने भी सजदा कर लिया। ते सजदे च रो के राबिया बसरी कहन लगी मेरे को आया सी कुछ नहीं मिलिया, मैं तेरे को भेजिया। अर्ज कर दिया नहीं या अल्लाह जे खाली ना भेजी, अर्ज कर दिया कुछ ना कुछ दे के भेजना। नौजवान इधर सजदे च गया, उधर बीबी ने दुआ की दी, उधर सजदे च सिर चुकन जी न करे। सजदे च रोई जा रहा नाले रो रो के कहंदा या अल्लाह अज पहली बार सजदा कीता लुत्फ आ गया। अर्ज करदा या अल्लाह मेरे गुनाह दी माफी दे दे। नाले रोंदा नाले गिड़गिड़ांदा नाले कहंदा रहमत दा दरिया इलाही ते हर दम बगदा तेरा जे एक कतरा बख्शे मैनू ते कम बन जांदई मेरा। सारी रात उन्हें सजदे च रो के गुजारी। फजर दी नमाज दा वेला हजरत राबिया बसरी कमरे दे अंदर गईया, देखिया सजदे च पिया रोंदा है। उठ के फरमा दिया ने उठ फजर दी नमाज पढ़ ले। उन्हें उठ के सलाम फेरिया ते रोंदा ही टुर पिया। हजरत राबिया बसरी फरमा दिया ने 10 कुछ मिले आई, ओदी चीख निकल गई। आसमान इशारा करके कहने लगा बीबी जी मिल गया है। ओ ते टुर गया। बीबी राबिया बसरी सजदे च गिर गईया, अर्ज कर दिया रब्बा ओनू इको रात ची मिल गए, मैनू क्यों नहीं मिलदा। आवाज आई रोना ओनू भी तेरे सदके मिलिया। जिन्हों समझ आइयो बोलो सुभान अल्लाह, थोड़ा ऊंचा बोलो सुभान अल्लाह। पता लगे बिस्मिल्लाह आमीन। पता लगे कि गल साडे वालों रह रही, उधरों गल उधरों बख्शन दे प्रोग्राम पूरे ने। बस कोई बहाना ते करिए। कल आ रहा बहाना करन दी रात ना कोई बहाना, कोई रोन दा, कोई सजदे दा। सो के नहीं गुजारनी। सारी जिंदगी दी रात सो के बंदा गुजार लवे कि जाके भी गुजार लवे तो की हो जाता है। अल्लाह फरमाता बंदा तू तौबा करके ते वेख। फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात। अल्लाह फरमाता मैं तेरी सारी जिंदगी दियां गुनाहां नूं फिर नेकियां बना देवांगा। तवज्जो भाई, अल्लाह फरमाता गुनाहां दियां नेकियां बना देवांगा, शर्त है तेरे गुनाहां दे विच एक तौबा दी पर्ची निकल आवे। हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला दा दौरे खिलाफत एक नौजवान शराब दे नशे च
گلی چو گزرے دے ہاتھ چ شراب دی بوتل اچانک دی نگاہ اٹھی تے سامنے گلی چ حضرت سیدنا عمر فاروق آ رہے او دا تے نشہ ہی اتر گیا کہ حضرت عمر فاروق آ گئے نا انہوں خیال آیا کہ عمر فاروق دی تلوار نے کدے اپنے تے بگانے دا فرق نہیں کیتا انہیں تے گردن اڑا دینی ہے انہیں دائیں بائیں دیکھا کوئی گلی ملے تے میں دوڑ جاواں کوئی گلی نہ ملی تو انہوں پتا بندے نے جدو کوئی راہ نہ لبے پھر بندے نے رب دا راہ ہی لبدا ہے وہ بابا جڑا 90 سال کدے مسیتے نہیں آیا جدو نوما تکے مار کے گھروں کٹ دیا نا تے پھر بابا مسیتے آ جاتا ہے تو آواز آؤں دی کہ ہون بھی آ گیا قبول ہے اے فیکٹری 5 دن نہ جائیے تے پکی چھٹی اتے ساری عمر دیاں قضاواں ہون ایک ادا کر لیے اور اللہ فرماندہ آجا فرما ساری ادا لکھ دینا اتے تے رحمت موجہ پہ کروان دی ہے نا اور نوجوان دائیں بات دیکھا انہوں کوئی گلی نہ ملی تے انہوں خیال آیا ہون تے پھس گئے اکھ بے چتھرو تے انہیں آسمان وال بیکھیا تے لوگ کے کہندہ کدے آج بچاویں نا کدے آج بچاویں نا آسمان والوے کے روکے کہنے لگا یا اللہ بچہ مار کھا کے تے ماں کلو مار کھا کے ماں دی گودی دی اندر ہی آندہ آئے عرض کر دے یا اللہ بچے نو پتہ ہوں دے ماریا بھی مانے میں چپ بھی مان کرانے کہنے لگا یا اللہ میں نو بھی پتہ ہے گناہ بھی تیرا ہی کیتا ہے معافی بھی تو ہی دینی ہے عرض کر دے ماننا بڑا گناہ گارا ساری زندگی شراب پی کے گزاری ہے پر کدی آج معافی دے دے میں پکی توبہ کرنا آج بچاؤں لائے عرض کر دے یا اللہ آج بچاؤں لائے نالے رو کے کہندہ فضل تیرے دی آس کریم تے ہو رہی امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا تے بخش خطا جو ہوئی نوجوان رو رو کے ترلے کری جاندہ ہے عرض کر دے یا اللہ آج معافی دے دے یا اللہ آج معافی دے دے تسی بھی کل رات رو کی عرض کرے آج یا اللہ مننا گناہگارا کنڈیاں والے درخت نو کنڈے لگ دینے پھلا والے نو پھل لگ دینے میں تے گناہ دے کنڈے بیج بیٹھا تو تے رحمت دے پھلا والا ہے اپنی عادت بنانا ہے یا اللہ اپنی رحمت دے پھل لگائی جاؤ عرض کرے آجے یا اللہ تیرا دروازہ چھڑ کے کتھے جاؤ نالے روح کی عرض کرے آجے مانا گناہگار ہوں نہایت برا ہوں میں اے مانا گناہگار ہوں نہایت برا ہوں میں لیکن تیرے حبیب کے در کا گدا ہوں میں ادھر رو رہا تھے ادھر حضرت عمر فاروق قریب آگے انہیں جلدی جلدی شراب دی بوتل اتے چادر لپیٹ لی آج بھی کئی ایسے ہیں نا جڑے شراب نو فیشن سمجھ کے پیندے رہے ضرورت نہیں فیشن پر یاد رکھیے گا میں صوفیادیہ کتابت پڑھے شراب اس ویلے شراب باندھی ہے جدو ویچے شیطان پیشاب کر دے اتنی غلیظ چیزیں انہیں شراب دی بوتل تے جدو چادر لپیٹی نہ تے ادھر حضرت عمر فاروق آگے آپ نے پتا سی یہ شراب پیندہ ہے آدھی شرابی ہے آپ ادھر قریب آئے تے بڑے اپنی جلالت نہ فرما کتھوں آئے ہیں ایسی ادھر دل تے حیبت حضرت عمر فاروق دی چھاگی کو دے لبا چو نکل گیا کہنے لگا جی میں دودھ لے کے پیاؤں دا سا حضرت عمر فاروق فرما دودھ کتے پہ کہنے لگا جی آپ بوتل لے چھے فرما چادر کیوں لپیٹی کہنے لگا جی وہ دودھ گرم بڑا سی نا
تے بوتل نے سی پکڑی جاری میں چادر لپیٹ لی. حضرت عمر فاروق نے فرمایا چادر ہٹا. ہن نالے بوتل تو چادر اتارے تے نالے روے تے نالے آسمان وال ویکھ کے کہنے لگا کدے اج بچاویں نا, کدے اج بچاویں نا. نوجوانوں ڈسکے والے جدو انہیں بوتل دے اتو چادر اتاری تے حضرت عمر فاروق نے ویکھیا بوتل تے وچ گرم گرم دودھ. آپ نے بوتل پکڑ لی کہ شراب بھی بوتل دی, بوتل ہے شراب والی وچ دودھ. آپ نے ویکھے نا بوتل والتے, آپ نے فرمایا پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے. میں بھی محمد عشق دے سکول دا پڑھیا لے کے شراب بھی پیاوندا سے, پر مینوں سچی دس کیتا کیا. اور نوجوان جدو اپنی شراب نو دودھ بندا ویکھیا نا تے رو گیا آسمان وال ویکھ کے کہن لگا کچھ نہیں کیتا, ترلا ہی کیتا میں اودا ترلا ہی کیتا ہے. اج میں اودی بارگاہ وچ سچی توبہ کیتی ہے. حضرت عمر فاروق پھڑ کے سینے نال لایا, فرمایا تیری توبہ نے گل پکی کر دیتی ہے. اللہ فرماتا توبہ کر لے, جیڑا رب شراب دا دودھ بنا سکدا ہے او گناہاں دیاں نیکیاں بھی بنا سکدا. نعرہ تکبیر, ہاتھ اٹھاؤ, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. جدی توجہ بولے سبحان اللہ. ایڈی مٹھی چیز ہے توبہ. بس اپنے گناہ یاد کر کے تے سامنے گٹھڑی بنا کے رکھ کے آکھیا جی آ میرے کل ہو گئے تے معافی دیو. اپنے محبوب دی رحمت دا صدقہ معافی عطا فرماؤ. کل توبہ دی معافی دی رات آ رہی, معافی لے لیا جی. بدبخت ہو جڑا کل بھی رب نو راضی نہ کر سکے, جتنا بدبخت کون ہو سکتے. نبی کریم نے چند نشانیاں عطا فرمائیں, سن لو. تے اے بچہ کہہ رہے کہ میں نے حضرت داعیہ قلبی والا واقعہ ضرور سنایا جائے. میں خیام کہہ رہے, میں آخر توبہ سنا کے پھر اجازت چاہوں جی. گرامی قادر, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کل فرمایا کہ کل دے دن یعنی شب برات نو شرابی نہیں بخشیا جائے گا, ماں باپ دا نافرمان نہیں بخشیا جائے گا, رشتے توڑن والا نہیں بخشیا جائے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا رشتے توڑے. حضور نے فرمایا جڑا دل وچ کینہ تے بغض رکھے نہیں بخشیا جائے گا. لہذا جنہ وچ اے علت موجود ہے کوشش کرو کہ کل تو پہلے ماں نہ راضی کر لو, ابو نہ راضی کر لو. اگر معاذ اللہ اللہ یعذو باللہ اللہ نہ کرے ایسا ہوئے شراب دی عادت ہے, اج توبہ کر لو. چھوڑ توبہ دا معنی ہی ہے شرمندہ ہو جانا تے رجوع کر جانا, واپس لوٹ جانا. لہذا کل تو پہلے انہاں گناہاں دی توبہ بھی کرو تے انہاں گناہاں نوں چھوڑن دا عزم مصمم ارادہ کر لو. اللہ تبارک و تعالی سانوں دے استقامت بھی عطا فرمائے. یہ جڑا واقعہ حضرت داعیہ قلبی والا کہہ رہے ہیں وہ بھی میرے سلسلے دی کڑی ہے, میرے موضوع دے مطابق. نبی کریم علیہ السلام مدینہ طیبہ دی گلی چ گزرے تھے کہ سونا جا نوجوان ملیا. وہ ایڈا سونا ہے کہ سیرت نگار فرما دے کہ اپنے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرما دے کو اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھا رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے سی ویکھ لیں. اتنا حسین, وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا. اتنا حسین کہ میرے نبی نو سونا لگا. رات نو نبی کریم نے دے واسطے سجدے چ دعا کی تھی, عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی. عرض کی تھی یا اللہ داہیہ قلبی نو ایڈا سونا بنائے تو دوزخ چ ساڑن لی بنائے. انہیں میری غلامی عطا کر میں انہوں جنت دا وارث بنا دینا. محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں. کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں, کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری, وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں. رات نو دعا کی تھی, اعلیٰ حضرت فرمایا اجابت کا صحرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد. اجابت نے جھک کے گلے سے لگایا بڑی شان سے جو دعائے محمد.
رات نو دعا کی تی دائیا قلبی دے کلیجے چ جا لگی صبح دائیا قلبی روندے نبی کریم دے قدمہ چاہ گئے عرض کی تی سونیا مدینہ طیبہ دے نواح دے در میرا گاؤں ہے تے میں اپنے علاقے دا سرداراں 700 افراد دے قبیلے دا سرداراں پھلاں دے باغاں دا مالک بہت بڑا تاجر تے میں او پیغام سننا ہے جڑا اللہ نے توہانوں دے کے بھیجا نبی کریم نے خدا دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا عرض کی تی سونیا میں کلمات پڑھ لما مگر میں گناہ اتنے کیتے کہ اللہ نے میں معافی نہیں کرنا نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کرنا انہیں کلمہ پڑھیا پھر رو رہے نبی کریم نے فرمایا ہن کیوں رونا ہے عرض کی تھی لجپال عجبی کو گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا میرے کریم نے فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سرداراں تے 80 قبیلے والے پتر پیدا ہوئے تے پال لینے ہیں بیٹی پیدا ہوئے تے زندہ ہی دفن کر دینے ہیں تو یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آئیں آج بھی کئی ظالم لوگ ہیں نا اسے کسے دے گھر بیٹی 1 2 3 4 پیدا ہو جان تے آن گوانڈ والے تے انگ ساک رشتہ دار بھی کہندے نے بڑا افسوس ہویا تو ہڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی بیٹی دی آمد تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے رہا ہے قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے بیٹیاں دا ذکر قرآن چ پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا اللہ فرماتا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ یہ بچیاں قیامت نو اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا داہیہ قلبی رو کے عرض کی تھی میں 70 بچیاں دفن کر کے آیا نبی کریم زاروں کے تار رو پہ جبریل آئے تھے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا تسی نہ رو تے نو کہہ دیو کہ رب کہندہ پچھلے آن دی معافی ہے آئندہ نہ کری معافی مل گئی داہیہ پھر رو رہے میرے کریم نے فرما ہن کے رونا عرض کی تھی یا سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم عجبی کو گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا میرے کریم فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے بچی دے ولادت دا ویلا سی میں ہندوستان دے کسی دور دراز علاقے چ کئی سال واسطے تجارت لے جا رہا اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمی تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آ کے جدو دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے تیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیوما تے بڑے مانوں دے جے کدے غور کیتا جے کوئی بھائی اپنی بہن جھڑک مار دے نا تے باپ نو پتہ لگ جے تے باپ کہندہ خبردار میری تین کو چڑکا نہ مارے کسے دا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جھوندا ہے اس ویلے تیہاں دے مان پیوان دی ذات تے بد جاندے عید دن آ جانا تے اے نمانیاں اپنے ویرہ تو کچھ نہیں مانگ دیاں بھابیاں تو ڈر دیاں اے بڑے باپ تو مانگ دیاں کیونکہ انہوں نے پتا ہوندہ کہ بھائی بہنہ نو انکار کر لیں دینے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے تیاں دا ماں نہیں باپ ہوندے وہ بیٹی جنہیں اپنا باپ اجے بکھے ان باپ تے ہورے کتنے کو مان سن کہ میرا باپ پردیس چو آوے گا تے میرے لیے فلاں فلاں چیز لکے آوے گا ان ہورے کنے کو مان سن باپ تے کہ جو دائیا پوچھا نا تو کون ہے تے بچی نے اپنا نام نہیں دسیا کہہ لگی بھی آن والے میں اپنے بابا دی بیٹی ہاں میں سے گھر دے مالک دی بیٹی ہاں از کی تھی کملی والے میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اسے گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے میں نہ یکھے بچی لے میری لتہ نو جب پھاواں اور لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں بیخ دی رہی آؤ وے بابا میں تینوں وجہ مار دی رہی آؤ عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لیں کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان
अर्ज की थी कमली वाले आओ बच्ची दी सूरत मेरे नाल मिलदी है इतनी प्यारी बच्ची मेरे खून खौला मारे आओ दिल की ता अपनी बेटी नू सीने न लगाओ लवाओ फिर ख्याल आया लोग आखना है साड़ियां दफन करदा रहा है अपनी नू सीने न लगा के रखे आई अपनी बीवी नू आके नू तैयार कर मैं दफन करे आवा कमली वाले आयो दी मां ने कदम फड़ ले कहन लगी दाया मरीना एदी मां मर जाएगी अर्ज की सोनिया बीबी नू धक्का मारे आओ अपनी बेटी नू लेके जंगल वाले जा रहे आओ तो बेटी राज मेरा मुंह चुमदी है मैनू प्यार कर दी है नाले कर दिए बाबा किते टुर गया से ते तेरियां रावा वेखदी रही आओ मैं तेनू बाजा मार दी रही बाबा आ गया है आजा नान के चलने बाबा आ गया मैनू खिलौने ले दे बाबा ने मैं जोड़े ले दे अर्ज की थी कमली वाले मैं बच्ची नल बोल दई नहीं सुने जंगल आया बच्ची नू धुप्पे बिठा के मैं बच्ची दी कबर खोद रहे आओ ओ बच्ची अपने दुपट्टे नाल मेरा पसीना साफ कर दी है मैनू पानी पिलांदी है नाले कहंदी है बाबा छावे आ जाओ बड़े सालां दा थके आया है आजा घर चलने अर्ज की थी सोनिया मैं बच्ची नल बोल दई नहीं औलादा वाले अज भी अद्धी रात वेले पाप करे आवे पुत्र सौ जाते ने अज भी धियां प्यों दियां रावां उड़ीक दियां ने अज भी बाप करे आवे पुत्र को नसीबा वाला बाप दे सीने लगदा है अज भी धियां दौड़ के प्यों नू जप्पे मार लैंदियां ने अर्ज की थी कमली वाले आओ बच्ची दी कबर तैयार हुई ओ बच्ची करीब आई मैनू कबर च धक्का मारे बच्ची दियां चीखां निकल गईयां मैं मिट्टी पांदा रहे उन्हें निके निके हाथ जोड़ ले कहन लगी बाबा मरीना ते तेरियां रावां वेखदी रही वे बाबा मरीना ते तेनों बाजा मार दी रही वे बाबा मरीना ये मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवागी ते बाबा मरीना मैं जोड़े भी नहीं मंगदी बाबा मरीना मैं खिलौने नहीं मंगदी तेरी सूरत में के जिंदगी गुजार देवांगी अर्ज की थी कमली वाले आओ ओ बाबा बाबा कर दी रही मैं मिट्टी पांदा रहा मैनू तरस ना आया अर्ज की थी कमली वाले आओ तेरी रातां दी नींद मुक गई आओ तेरे दिना दा आराम खत्म हो गया अज भी रात नू लेट ना कन्ना चोदियां बाबा बाबा दियां आवाज़ां आउंदियां ने अर्ज की थी कमली वाले आओ बच्ची ने निके निके हाथ जोड़े कहन लगी बाबा ये भी नहीं कहती मरी ना तेरी बेटियां मार जा पर जाती वार दस जाओ मेरा कसूर की अर्ज की थी सोनिया मैं मिट्टी पांदा रहा उन्हें आओ समान वाल वेख्या कहन लगी नीली छत वाले आओ इन्हां बेटियां नूं पैदा क्यों करना है कदों तक मरदियां रवांगियां कहन लगी रब्बा मैं सुनिया तेरा एक नबी आना है उन्हें आके बेटियां नूं सीने नाल लाउना है कहन लगी वे आने वाले आओ जरा जल्दी आ जा धियां मर चलियां नी अर्ज की थी सोनिया बची दफन हो गई मेरे आका ना रोए सरकार दी दाढ़ी मुबारक तरे हो गई साहबा दाड़ा मार के रो रहे किसे आख्या दाइया चुप कर जा क्यों पे नबी नूं रुलाना है तेरे आका ने फरमाया दाइया एक बारी फिर उस बेटी दी गल सुनाओ जड़ी मुहम्मदियां उड़ीकां करदी टुर गई
دی عقل بھی دوسری باری گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سنا 3 باری گل سن کے نبی کریم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے حضور نے فرمایا جنہوں رب 2 بیٹیاں دے ایک حدیث پاک چ فرمایا 3 بیٹیاں امام ترمذی نے فرمایا حضور نے فرمایا جنہوں رب 2 بہناں دے یعنی جدے تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جائے حضور نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے قیامت نو جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دنیا نو بھی عزتاں ملیاں بھر گئے کس کے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بن گئے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہداری تے ٹکٹا بن گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم